آمینہ دے لال نے فرمایا جڑا بندہ حرام کمان والا ہے، حرام کمان دے، حرام کھان دے، بلکہ میں تے سنن تارمی دے اندر پڑے آئے آمینہ دے لال فرمان دے نے جڑا بندہ حرام کما کے اللہ دے راہ وچ بھی خرچ کر دے آمدہ شاید بہتا کما کے تھوڑا خرچ کر کے باقی پاک ہو جائے گا محبوب فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ سارا مال جمع کر کے اس بندے نو اس مال دے نال جہنم اندر سٹ دوے اللہم لا تجعلنا منہم اللہ ساڈا شمار انہاں وچ نہ کری میاں جا رمضان آ گیا